کلام تسی بڑے سنے۔ تے ماواں دے وی سنے آ۔ ایہہ نہیں کہ میں بولن لگا، میرے توں سوہنے سوہنے سوہنیاں نے بولے آ۔ کیا بات ہے جی، ماں تاں ہستی ہے جی۔ تے میں تینوں اپنے کولوں جیہڑا کلام بنایا نا اپنی مرضی نال، اوہ لگا سناؤن۔ کیا بات، کیا بات۔ او بابل، او بابل میریاں گڈیاں تیرے گھر رہ گئیاں، بابل میریاں گڈیاں تیرے گھر رہ گئیاں۔ آہا۔ ہو جنہاں گڈیاں ادب کمایا، ہو جنہاں گڈیاں ادب کمایا، اوہی چنگیاں رہ گئیاں۔ بابل وے میریاں گڈیاں۔ کیا بات۔ تیرے گھر رہ گئیاں۔ وے بابل تیرے ویہڑے دی خیر، وے بابل تیرے ویہڑے دی خیر، وے جتھے میں چار دن رہ گئیاں۔ واہ۔ بابل وے میریاں گڈیاں تیرے۔ بس سوہنیا، آ پھڑ لو۔ لو جی، گڈیاں والا تہاڈا، ماشاءاللہ۔ اوہ میں نا اک نکی جیہی وچ پڑی پا دیواں۔ ہاں جی۔ بابا اک ساڈا فوت ہو گیا، اللہ جنت نصیب کرے۔ ہاں جی۔ بڑا ہی پرانی گل ہے، میں آہنا ہاں بئی آپاں نا فلودہ کھا لئیے، قصور آئے ساں۔ ہاں جی، ہاں جی۔ اوہنے آکھیا، چھڈ پتر، اودوں 30 روپے دی پیالی ہوندی سی۔ اوہنے آکھیا بئی 30 دی پیالی اے۔ ہاں جی۔ تے جدوں سواد آون لگدا، مک جاندی۔ ہاں جی۔ آ دے۔ جدوں سواد آون لگا، اودوں تسی آکھیا، بس بئی بس۔ اچھا۔ میں اصغر علی تہاڈے سامنے آں تے نال بابا جی وی بیٹھے ہوئے نیں۔ ہاں جی، ہاں جی۔ ساریاں واسطے اسی اج بابا جی کولوں بول مٹی دا باوا سناں گے۔ تسی سنیا تاں بڑے لوکاں کول، لیکن جیہڑا اج تسی باوا سننا ہے نا، واہ، بول مٹی دیا باویا۔ او بول مٹی دیا، او باویا، تیرے دکھاں نے مار، واہ، واہ، او مکا لیا، او میرا سوہنا ماہی۔ واہ۔ آ جاؤ۔ واہ، کیا بات، کیا بات۔ ہو بوہے اگے لاواں، ہاں، او بیریاں، بوہے اگے لاواں او بیریاں، گلاں گھر گھر ہون تیریاں۔ تے میری۔ او میریاں۔ ہاں۔ اوئے پھیرا باجا آ جاؤ، او بوہے اگے پانی او وگدا، بوہے اگے پانی، واہ، او وگدا، ساڈا کلیاں دا جی نہیں واہ۔ لگدا۔ ہن شکل وکھا جا، آ جاؤ۔ آہا۔ یا علی، یا علی۔ ہائے۔ آہو۔ لیکن تسی کیمرہ کرو آن، بابے ہوراں کولوں سننے آں ٹھوٹھا گلاں نال۔ چلو، گلاں نال۔ تے نہیں۔ ہاں؟ ایہہ کیہڑا کلام توں کہنا چاہنا؟ تن لائناں دا کوئی۔ بابے وارث دے۔ وارث دا، میاں صاحب دا۔ لے، میں یار تینوں نا سناؤنا۔ آ پھڑیا پانی منڈیا۔ انہاں پانی پیا پیا کے میں فلانا تینوں کروں، ہاں؟ پانی پیا پیا کے ماراں گے۔ ماراں۔ ایہہ گل ہے کہ میرے شہنشاہ دا اک کلام ہے، جے کسے دے نصیباں چ ہو جاوے۔ ہائے ہائے۔ اک مائی جے۔ ہاں۔ کی خیال ہے؟ اک مائی جے ہر بندے واسطے، جے کوئی ہے مسلمین۔ ہاں، جنہوں نصیب ہو گئی۔ تے ایہہ ادب۔ میں کیہا یار، تہانوں نا اک ہور اپنے کولوں نکا جیہا کلام لگا سناؤن۔ ہاں، نہیں، نہیں، سناؤ۔ ٹھیک ہے، ٹھیک۔ عاشق بھور فقیر تے ناگ کالے، بنا منتروں باجھ نہ کیلیے۔ نہیں، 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 نہیں۔ کرو بابا جی، ایہہ تہاڈا کوئی چاہن والا جی بندہ۔ یا علی مدد جی، السلام علیکم۔ وعلیکم السلام بابا جی، کی حال ہے؟ الحمدللہ، خیر۔ بابا جی، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر، شکر۔ بابا جی، تہاڈا اوہ کلام تسی پڑھیا، بول بڑا پیارا لگا ہے۔ عشق جیہا ٹھگ باز نہ کوئی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تاں مل مل بہندا ماری۔ ہاں جی، ہاں جی۔ نہ سوندا نہ سوون دیندا، دل کردا جیویں بال ہیاڑی۔ ہاں، جیویں پیندا ہے بال ہیاڑی۔ ہاں، جیویں پیندا بال ہیاڑی۔ ہاں جی۔ ایہہ بابا جی، تہاڈا کلام ایہہ بڑا پیارا لگا تے اسی آہ فون تے ہن گل کرن ڈئے آں۔ اچھا، ہاں جی، خیر ہووے۔ پوہ ماگھ دے وچ منگے خربوزے، میں کتھوں پکاواں واری۔ ہاں جی، ہاں جی۔ غلام فریدا۔ ہاں۔ ہاں۔ افسوس انہاں سجناں تے جنہاں لا کے ٹوک نہ جانی۔ واہ، واہ۔ واہ جی واہ۔ میرے وی پیار نوں سلام ہے بھئی۔ بابا جی، ملنا وی چاہنے آں تہانوں۔ مل تاں لیا جی ادھا کُ، تے ہور ہن کی کرنا ہے؟ نہیں، نہیں، بابے ہوراں نوں آمنے سامنے بہہ کے ملنے آں، بڑا پیار کرنے آں، ایہہ موبائل تے ہی ہے نا۔ واہ، ودھ جانا پیار۔ اچھا۔ اسی، اچھا، چلو ٹھیک ہے فیر، جیہڑا نا گل ہووے گی۔ کتھوں بولدے پئے جے؟ کوٹ رادھا کشن۔ کڑیاں دل باغ نہیں ہوندا۔ اچھا۔ میری سرکار کی کہندے نیں کہ جانا میں کون وے بلیا، ہو کی جانا میں کون۔ نہ میں مومن، نہ میں مومن وچ مسیتاں۔ نہ پاکاں وچ پلیتاں۔ او نہ موسیٰ نہ فرعون، کی جانا میں کون۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلیا، کی جانا میں کون۔ ہو نام مومن وچ مسیتاں، نام کفر دیاں وچ ریتاں۔ نام مومن وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ ہو نہ موسیٰ نہ فرعون۔ آہا، کیا بات ہے، کیا۔ ہو نہ موسیٰ نہ میں فرعون۔ واہ۔ ہو کی جاناں میں کون؟ کون؟ واہ۔ کی جاناں میں کون؟ اینا کی سوہنے بڑا ہے۔ تہانوں اک آرزو سنائیے۔ ہاں۔ کہ ایہہ نا سارے بولدے نیں یار، اپنے اپنے انداز ماواں دے، پیواں دے، پر انشاءاللہ جیہڑا فقیر کر جائے گا، اک بول، دو بول جیہڑا تہانوں دس جائے گا، انشاءاللہ اوہدا کوئی نظارہ تے اوہدا کوئی مزہ ہور طرح دا ہووے گا یار۔ ایہہ ساریاں تے گھراں چ میریاں دھیاں۔ لو دوستو، ایہہ ویڈیو نوں لازمی لائک کریا کرو، دوستاں نال شیئر وی کریا کرو۔ بابا جی بڑی محبت نال سناندے نیں تے بڑا اچھا کجھ سناندے نیں۔ کیونکہ میرے ساریاں میریاں دھیاں جیہڑیاں جوان گھراں چ نا، ہاں جی۔ اوہ ساریاں میریاں دھیاں تے جیہڑیاں ویاہیاں اوہ وی میریاں دھیاں جی، ہیں؟